یا رسول سلام علیکہ. ایک ہاتھ کھڑا کرنا سارے ہاں. یا نبی سلام علیکہ. یا رسول سلام علیکہ. صلوات اللہ علیکہ یا حبیب سلام علیکہ. ہاتھ کھڑا کریں یار. یا نبی سلام علیکہ. یا رسول سلام علیکہ. یا نبی سلام علیکہ. یا رسول سلام علیکہ. سارے نبیاں دا نبی، سارے نبیاں دا نبی، تو امام سونے آ. سارے نبیاں دا نبی، تو امام سونے آ. لکھاں تیرے تے درود تے سلام سونے آئے. یا نبی سلام علیکہ. یا رسول سلام علیکہ. حضرات پہلا شعر میں سنان لگا، جڈا وڈا شعر ہے انہیں اچھی سبحان اللہ ساریاں کہنے ہیں. تیرے صدقے جہان سارا بنے آ. تیرے صدقے مدینے والے آقا، تیرے صدقے تیرے تیرے واسطے قرآن سارا بنے آ. تیرے واسطے قرآن سارا بنے آ. پایا تیرے جیا کسے نہ مقام سونے آ. پایا تیرے جیا کسے نہ مقام سونے آ. لکھاں تیرے تے درود تے سلام سونے آ. یا نبی بڑی آواز آئی سارے بھی. سلام علیکہ. یا رسول سلام علیکہ. تیرے ورگا حبیب دس کیڑا ہے. تو میں کھڑے کر کے کہنے یار. مدینے والے آقا تیرے ورگا، تیرے ورگا حبیب دس کیڑا ہے. اینا رب دے قریب دس کیڑا ہے. اینا رب دے قریب دس کیڑا ہے. تینوں ہو جایا ملیا مقام سونے آ. تینوں ہو جایا ملیا مقام سونے آ. لکھاں تیرے تے درود تے سلام سونے آ. لکھاں تیرے تے درود تے سلام سونے آ. ہاتھ کھڑا کر کے سارے کہہ دیو. یا نبی سلام علیکہ. یا رسول سلام علیکہ.
کا یا نبی سلام علیکہ